جی تے باؤ اقبال سکندر جو ہن نا، ایہہ روٹیاں لا رہے نیں۔ چاچو ہوری جو ہن نا، ایہہ مصالحے کٹ رہے نیں جی، گرم مصالحہ دوری دے وچ۔ جی تے ایہہ بھائی غلام عباس ہوری جو ہن نا، اوہ وصل کٹدے پئے نیں۔ ایہہ دیگاں پکا رہے، ویکھو اس طریقے نال گوشت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں تہاڈے نال نیں۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہاں۔ ہاں جی، تے کافی سارے کپڑے پئے ہن، میں کہ چلو دھو لویے، چون دھپ نکلے کھلوتی ہے، کیونکہ بچیاں نوں ضرورت ہوندی ہے منٹ منٹ کپڑیاں دی۔ تے شادی تے پائے ہن بچیاں، میں کہ چلو دھو کے رکھ چھوڑیے۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا، ایہہ باجی ہوراں اگے کپڑے دھوتے نیں تقریباً کو تھوڑے جہے، تے خالہ ہوری وی بیٹھے نیں کول ہی، تے باجی ہوری جو ہے نا، اوہ کپڑے دھو رہے نیں۔ اج جو ہے نا، اج میری ڈیوٹی لگی ہے ولیمے تے، کیونکہ بھائی ہوراں مینوں آکھیا کہ توں نا اج جا کے تے اوتھے ولیمہ پکوانا ہے، اس کر کے میں ایتھے آیا۔ تے ایدھر اس سائیڈ تے سب توں پہلے تے ایہہ ویکھو نا، بھائی سکندر ہوری تے باؤ اقبال جو ہے نا، اوہ روٹیاں لا رہے نیں۔ ایہہ تندور ہے انہاں دا اپنا گیس والا، تے ایتھے ایہہ روٹیاں لاندے پئے نیں۔ اور اس توں علاوہ جو ہے نا، ایہہ چاچو ہوری مصالحے وغیرہ کٹ رہے نیں، گرم مصالحہ ایہہ کٹدے پئے نیں، تے نال اوتھے بہہ کے میں ٹماٹر وغیرہ کٹ رہیا ہاں، کیونکہ ایہہ وی دیگاں چ استعمال ہونے نیں۔ تے فی الحال جو ہے اوہ دو دیگاں ہی پکیاں نیں، جیہڑیاں کہ اوہ سامنے پئیاں نیں۔ اس توں علاوہ ایہہ پئیاں نیں خالی دیگاں۔ تے اس سائیڈ تے جو ہے نا، بھائی غلام عباس ہوری وصلاں نوں لگے ہوئے نیں، تے نال ایہہ بھائی جو ہے نا، ہیلپ کرا رہے نیں ایندی، ایہہ مصالحے جات وغیرہ کٹن وڈھن وچ۔ تے بھائی لیاقت ہوری جو ہن، اوہ دیگاں پکا رہے نیں۔ تے حالے تائیں بھائی لیاقت صرف دو ہی دیگاں پکیاں ہن نا؟ نہیں جی، پنج۔ کیہڑیاں؟ اوہ جیہڑیاں سائیڈ تے پئیاں نیں۔ مٹھیاں دو ہی پکیاں۔ ہاں جی، حالے تک دو مٹھیاں جو ہے نا زردے دیاں دیگاں اوہ پکیاں نیں، تے اس توں علاوہ جو ہے تن دیگاں گوشت دیاں اتے رکھیاں ہوئیاں نیں۔ تے ہن نا تقریباً کو تھوڑا جہا ٹائم انہاں نوں لگ جانا پکن وچ، اس کر کے ایدھر بھائی ہوری اپنے کم نوں لگے ہوئے نیں تے میں چل کے اوہ ٹماٹر کٹنا، کیونکہ اوہ میرا کم ہے۔ ہاں جی، تے ایہہ چاچو ہوری جو ہے نا، تے بھائی ایہہ دوویں دیگاں ایتھوں شفٹ کر رہے نیں چا کے، مطلب ایہہ دیگاں جو ہے نا، ایہہ دو پک گئیاں نیں، دوویں چولہے خالی ہو گئے نیں۔ تے دوویں دو دیگاں جو ہے نا، اوہ قینچی نال چا کے تے بھائی ہوراں ایدھر لیا کے تے رکھ دتیاں نیں، اوہ پئیاں۔ تے ہن تیسری دیگ چ وی نیں، ترے ہی پک گئیاں۔ ہاں جی، تے ہن جو ہے نا، ہن تیسری دیگ وی چل جاندے۔ توری چولہے چوں اگ چا کے نا تے دیگاں نوں دم دیون واسطے ایہہ سائیڈاں تے سٹدے پئے نیں، ویکھو۔ ایہہ ہن تھلے اس انگارے جیہے کولے سٹ دتے نیں تے اتے ہن ایہہ دیگ رکھدے پئے۔ تے ایہہ جو ہے نا، ایہہ بھائی لیاقت دا بیٹا ہے چھوٹا جیہڑا کھڑوتا ہے، تے ہن ایہہ گھیو دے پیکٹ کٹ کے تے دیگاں چ سٹو، کیونکہ اگلیاں تن جو آن نا، اوہ پک گئیاں نیں، تیار ہو گئیاں نیں۔ تے اس توں بعد ہن ایہہ نویاں دیگاں دے وچ گھیو پاسی۔ ایہہ جیہڑیاں ایہہ تنوں دیگاں پئیاں نیں، ہن انہاں دے وچ اس گھیو پانا ہے۔ ایہہ اک پیکٹ اس پا دتا۔ تے بھائی ہوری جو ہے نا، اوہ دوسرا پیکٹ تیار کیتی کھلوتے نیں۔ ہور لایا یار، آپاں کٹیے۔ کتھوں پھدنا، اتھوں پھدنا۔ ایہہ ویکھو، اس طریقے نال جو ہے نا، گھیو دے پیکٹ کٹنے نیں۔ جیہڑیاں دیگاں دے وچ گھیو پے گیا نا، ہن اوہ چاچو ہوری چا کے اتے رکھدے ویندے نیں۔ اک اگے رکھ دتی نیں، تے ہن دوسری دیگ رکھدے پئے نیں، تے نال بھائی ہوری جو ہے نا، اوہ گھیو پائی جاندے نیں۔ ویکھو، اس طریقے نال چاچو ہوراں چولہے تے دیگ رکھ دتی تے اوہ چھوٹا جو ہے اوہ گھیو پا رہیا وچ تیسری دیگ دے، تے ہن ایہہ تیسری دیگ وی چا کے اتے چولہے تے رکھ دیسی۔ تے ایہہ جو ہے نا، ایہہ اللہ دتا بیٹھا ہے، ٹماٹر کٹدا پیا۔ اس آکھیا کہ توں نا مطلب فری ہو جا تے میں تیرے حصے دے ٹماٹر کٹنا، میرے حصے دا کم ایہہ کردا پھردا ہے، تے اس کر کے مینوں ویڈیو بناون the time مل گیا تے میں ویڈیو بنا رہیا۔ تے اس ٹائم جو ہے نا، میرے نال پھردے نیں شہباز بھائی، جیہڑے کہ دولہے نیں ساڈے۔ تے انہاں دا اج ولیمہ ہو رہیا ہے، اس کر کے بھائی ہوری جو ہے اتے وزٹ کر رہے نیں، مطلب کیہڑا بندہ کیہڑا کم کر رہیا ہے یا کیہڑا بندہ فارغ بیٹھا ہے۔ اس کر کے بھائی شہباز ہوری ساڈے نال ہی پھردے نیں حالے تک۔ تے باقی جو ہے، لگے ہوئے نیں باؤ اقبال ہوری وی روٹیاں نوں۔ تے بھائی سکندر جو ہے نا، انہاں دی بڑی سپیڈ تیز ہے تے بڑی روٹی لیندے نیں ماشاءاللہ۔ ویکھو، تھوڑی دیر دے وچ انہاں روٹیاں وغیرہ جو ہے نا، ایہہ اتنیاں ساریاں لا دتیاں نیں ماشاءاللہ۔ تے اللہ کرسی ایہہ دیگاں والیاں دے دیگاں پکاون توں پہلے پہلے جو ہے نا، روٹیاں والا کم انہاں چھک دینا انشاءاللہ العظیم۔ تے اوہ سامنے پھردے نیں دیگاں والے، جنہاں دی دیگاں تے ڈیوٹی ہے۔ ایہہ ویکھو اس کر کے۔ تے ایہہ بھائی غلام عباس جو ہن نا، اوہ مربے پا رہے نیں ڈبیاں دے وچ، جیہڑے کہ مطلب زردے دیاں دیگاں چ پاؤنے ہن نا مربے، انہاں نوں ڈبیاں چ پا رہے نیں۔ بھائی غلام عباس جو ہن نا، اوہ زردے دیاں دیگاں دے وچ مربہ جات پا رہے نیں۔ ویکھو ماشاءاللہ کتنا خوبصورت لگ رہیا اے۔ اور اس توں علاوہ جو ہے نا، ہن دوسری دیگ وچ وی پا دتا ای نیں۔ ایہہ دیکھو، ایہہ مربے رنگ برنگے کتنے خوبصورت لگدے پئے نیں ماشاءاللہ۔ تے اوہ نال جو ہے دوسریاں تن دیگاں گوشت دیاں نیں تے ایہہ دو دیگاں جو ہے نا ہلے تک زردے دیاں پکیاں نیں۔ ایہہ جو ہے نا، ایہہ شادی ہال، مطلب ایہہ ٹینٹ لگا ہویا اے جتھے کہ مطلب ولیمہ کھانا اے عوام۔ تے بھائی غلام عباس ہوری تے ایہہ بھائی جو ہے نا، ایہہ پلیٹاں وغیرہ رکھدے ویندے نیں گن کے۔ اتھے تقریباً 10 کرسیاں لگیاں ہوئیاں نیں اک ٹیبل تے، تے 10 10 ای پلیٹاں، 10 چھوٹیاں، 10 وڈیاں۔ ہاں جی، بھائی شہباز جو ہے نا، اوہ پانی لوین آئے نیں جگ دے وچ، تے پانی جو ہے اسی اتھے بھر رہے آں ٹب دے وچ، مطلب موٹر دا ای پانی اے جیہڑا کہ ولیمے واسطے استعمال ہونا اے۔ تے ایہہ جو ہے نا بچے ٹیبل تے، ہک ٹیبل تے پورا کیتی کھلوتے نیں، تے ساڈی وی دل اے کہ دو تن ٹیبل جس ٹائم پورے ہو گئے نا، اسے ٹائم اسی روٹی شروع کر دینی اے۔ تے اس کر کے نا ساریاں تیاریاں کر لئیاں نیں، چمچے وغیرہ، گلاس، ایہہ جگ جے، پلیٹاں شلیٹاں، ساری ہر شے پوری ہو گئی۔ تے ہن فی الحال جو ہے نا بھائی ہوری ہن دوسرا ٹب بھرو نیں۔ جی تے بھائی ناصر تے بھائی عبداللہ جو ہے نا اوہ ورتا رہے نیں، مطلب دیگاں تے بیٹھے نیں۔ تے ایہہ سالن انہاں پا کے دتا، ہن میں لے کے جا رہیا ٹیبل تے۔ اس طریقے نال جو ہے نا دیکھو ماشاءاللہ بچے جو ہن روٹی کھا رہے نیں۔ اک ٹیبل اوہ دوسرے تے، ایہہ تیسرا اے، تن ٹیبل نیں تے روٹی جو ہے نا اوہ اسی شروع کر دتی، عوام کھا رہی روٹی۔ جی تے ہن جو ہے نا ولیمہ بڑے زوراں شوراں دی چل رہیا اے۔ ویکھو اس طریقے نال بندے کھا کے تے انجوائے کر رہے نیں۔ ہن عورتاں دی واری، عورتاں روٹی شوٹی کھاندیاں ویندیاں نیں تے اوہ برتن سامنے دھو رہے نیں، روٹی پک رہی، پچھے دیگاں پکدیاں پئیاں نیں۔ تے ایہہ کجھ بندے کھا کے بیٹھے نیں، کجھ جو ہن اوہ انتظار کر رہے نیں۔ تے اسی ایہہ دیگاں دے کول ای بیٹھے آں۔ بھائی غلام عباس تے بھائی عبداللہ جو ہن اوہ دیگاں تے بیٹھے نیں تے میں تے بھائی مرسلین جو ہے اسی موٹر سائیکلاں تے بیٹھے آں دیگاں دے کول۔ ہاں جی، تے ہن جو ہے نا، ہن اللہ کیتا تے ولیمہ جو ہے اوہ ختم ہو گیا تے بھائی حسن جو ہے نا اوہ سامان شفٹ کر رہے نیں رکشے دے وچ۔ تے ایہہ باقی سارے تمبو قناتاں، ایہہ ٹیبل شیبل، کرسیاں وغیرہ، ایہہ ساری ہر شے اس لد کے لے جانی اے بھائی حسن۔ تے اج دی ویڈیو دا آپاں اتھے اینڈ کرنے آں۔ اگر تہانوں میری ویڈیو اچھی لگے تے اینوں لائک کمنٹ لازمی کر دیوے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔